حضرت آدم علیہ السلام توں لے کے اج تک جتنی دنیا بنی آ، جنی کائنات وچ انسان بنائے آ، چہرے بنائے آ، ولی، پیغمبر، غوث، قطب، جتنے وی بنے آ، ساریاں دے وقت دے مطابق چہرے جیہڑے آ، اوہ تبدیل ہوندے گئے۔ لیکن اک ایسی ہستی، رحمت اللعالمین محمد صلی اللہ علیہ وسلم، جیسے اللہ ماں دے پیٹ چ پیدا ہوئے، اوہ صورت شکل آپ دی صورت، جدوں آپ دنیا توں پردہ پا گئے 63 سال دی عمر توں بعد، آپ دی اوہ صورت شکل رہی تے قیامت تک آپ دی ایہو شکل و صورت رہنی۔ صرف اک ہستی آ، رحمت اللعالمین۔ اللہ نے اتنا آپ دے محبوب دی شکل تبدیل نہیں کیتی، نہ وقت دے مطابق ہر شے دی شکل تبدیل ہو گئی، لیکن اللہ دے رسول دی شکل، اللہ نوں رسول اتنا اللہ نوں پیارا لگدا۔ رسول اللہ توں صدقے جان اوئے میری، ایہہ فانی زندگی آقا قربان ہوئے میری۔ جے نام کوئی کام بگڑنے نہیں دیتا، بگڑے ہوئے بھی بنا دیتا ہے نام محمد۔ آج میلاد النبی ہے، کیا سہانا ہی نور ہے۔ نور والا آ گیا جس کا کہ سارا ہی نور ہے۔